رکھو یاد تاں کول جناب دیاں۔ ہائے ہائے۔ بھل ونجو تاں سو کوہ دور۔ ہائے ہائے ہائے، کیوں بھلنا جناب۔ جی دوستو، رکھو یاد تاں کول جناب دے ہاں، بھل ونجو تاں سو کوہ دور ہاں۔ اسی اپڑے ہاں جناب دریا پار کر کے، لنگر والا پل، دریائے جہلم، آصف چوک توں اسی مین روڈ چھوڑ دتا ہے تے روایتی وسیبی روڈ جیہڑا کدن دا بندا پیا ہے، ہن امید ہے نیڑے لگ گیا ہے۔ سیم دا پل آ گیا ہے، سیم سدھی دریا چ ویندی پئی۔ تے میری پہلی منزل ہے دھپ سڑی۔ اتھوں دے ہک ہنرمند واجد علی کافی عرصے توں دعوت دے رہے ہن، میسج کر رہے ہن۔ تے اج جناب انہاں دی دعوت تے اسی پہنچ گئے ہاں دھپ سڑی۔ نہ بھئی واجد علی، تیرے انہاں ہتھاں توں قربان جناب، محنتی ہتھ ہن۔ ایہہ ہن گلشن جعفری صاحب، انہاں نوں وی بڑا شوق ہئی سائیکل گرد نال ملن دا۔ جھوٹے لئے۔ استاد واجد علی صاحب جناب بڑے ہنرمند ہن۔ بال اکٹھے ہو گئے، ایہہ کیویں یار سائیکل، کوئی گھنٹی وگیندا پیا، کوئی کجھ چھڑیندا پیا۔ واجد علی صاحب جناب اپنی الیکٹرک کیٹل وچ چاہ واسطے تیار۔ چاہ ہو گئی ہے جناب، بہترین گڑ والی چاہ، استاد واجد علی دا خلوص ہے۔ ایہہ جناب واجد علی ٹیکنیکل پوائنٹ ہے اور ویلڈنگ دے متعلقہ کوئی وی جھولے، ونڈوز، کسے قسم دی کوئی چیز بنواونی ہووے تے واجد علی دی خدمات حاصل کر سکدے ہو۔ موٹر سائیکل مکینک ایہہ ہن، سولر ٹیکنیشن ایہہ ہن۔ انہاں آکھیا جی تہاڈی سائیکل تے جھوٹے لینے، تسی جناب لو جھوٹے جناب۔ حاضر۔ بھئی پینگھاں پیار دیاں آپ چڑھیندے ہن۔ جی ہاں، جی ہاں۔ وت آپ کپیندن لائی نوں۔ ہاں، ہاں۔ بد نسلے تے بد نیتے سنگتی بھل ویندن یار وفائی نوں۔ انجے دی گل ہے۔ تے جدوں ازلوں نیت ملوٹی ہووے، جی، جی۔ کتھے آندن شرم نگاہی نوں۔ آہا۔ ہل پون تاں فیاض وڈھ لیندن، کتے راکھویں اپنے سائیں نوں۔ ہائے، ہائے۔ یا رب اکبر مخلوق تیری دے کیہو جہے دستور نکمے۔ ایڈے ظلم جہان تے پئے ہوندن، تیرے عرش کداں نہیں کمے۔ ہائے، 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 ہائے۔ اے ٹھیک ہے، اکا سر گئی غربت دے، کئی نہیں تھونی تھمے۔ ہاں، ہاں۔ شالا اس بے درد ماحول دے وچ کوئی فیاض غریب نہ جمے۔ ہائے، ہائے، ہائے۔ جی، ہک اے ہے کہ دھوپ سڑی لکھیا ہویا ہے، حالانکہ دھپ سڑی ہے، یا تسی لکھو دھوپ جلی۔ اجازت لئی اپنے واجد علی اور گلشن جعفری صاحب کولوں اور سفر جاری رکھیا۔ پہنچ گئے شاہ اجمل اور حالت ایہہ سڑک بندی پئی ہے۔ لو جی، مڑ پکی سڑک۔